اور رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمیندن پچھلیاں امتاں وچ ایک اللہ دا نیک بندہ ہائی یقالو لہو جریج حضرت جریج سڑے نیان بندہ تا بڑا نیکئی عابدئی زاہدئی پرہیزگارئی لیکن عالم کوئی نہیں ایک دیوار حضرت جریج اپنے عبادت خانے وچ اللہ دی عبادت پیاں کرے دا ہائی بڑھڑی اماں عبادت خانے دے بوئے تے آ گئی آکے حقل ماری ہس جریج پتر جلدی آ میں گوتے دے نال کم میں تاجدارِ دو عالم صلی اللہ علیہ وسلم فرمیندن اماں دی آواز سن کے حضرت جریج پریشان تھی گئے ایک پاسوں بڑھڑی اماں دی آواز ہے تے دوجھے پاسوں اللہ دی نفلی نماز ہے کہ کرام اگر عالموں دا نفلی نماز توڑے وے ہاں بڑھڑی اماں دے کول چلا ونجیا مسئلے دا جو پتہ نہیں حبیب کبریاء صلی اللہ علیہ وسلم فرمیندن نفلی نماز پڑھتا رہی ہے حضرت جریج بڑھڑی اماں دے کول نہیں گیا بڑھڑی اماں واپس چلی گئی دوچی نیواری عبادت خانے دے بوئے تے آکے بد بڑھڑی اماں نے آواز دیتی ہے جریج آوے ہاں میں گوتے دے نال کم میں رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمیندن اتفاق ہے جیاں ویلے بھی حضرت جریج نفلی نماز پڑھدا کھڑوتا ہائی نہیں گیا اماں واپس لگی گئی ہے تریچھی نیوار اماں عبادت خانے دے دروازے تے آکے ودر پتر نو حقل ماریے اللہ کریم دی ایسی عجیب قدرت تریچھی نیوار بھی نفلی نماز دے وچئی اماں دی آواز سے نہیں گیا آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن بڑھڑی اماں دی زبان وچوں پلوتا نکل گیا بد دعا پلوتا اور میں بڑے محتاط لفظ بولے سا میں نو حیان ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن بڑھڑی اماں کھڑ لگی میڈا اللہ او توڑی میرے پتر جریج کو موت نہ دے میں جے توڑی کہیں غلط عورت نانی دا واسطہ نہ پوے جتنے توڑی میرا پتر بدنام نہ تھی وے جتنے توڑی ایدے دے الزام نہ لگے او توڑی موت نہ دے میں صاحب اولاد ہاں جنہیں دو صاحب اولاد بیٹھے ہو میں توڑی منت کرے نا اولاد کو بد دعا نہ دیوے پلوتا نہ کڑھے متا قبولیت دا ٹیم ہوئے اللہ اولاد دے نوے جہان برباد نہ کر دے وے دعا نہیں دے سکتے بد دعا نہیں دے میں اور میں سبق روک چھوڑے آپ صلی اللہ علیہ وسلم دا بیاں فرمان درمیانی سنائی ونیا یہ سبق نہیں کھلانا یہ سارا سبق ہے صحابی عرض کی تھی اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم من احق بے حسن صحابتی جتنے بھی میرے خاندان تے قوم قبیلے دے بندن برادری دے جتنے بھی لوگ میں کو سب تو دیاندہ چنگا سلوک کے دینال کرنا چاہیے قال النبی صلی اللہ علیہ وسلم امک حضور صحیح فرمایا اپنی اممہ نال نیکی دے بھلائی کر سامی نے دوجھی بار سوال کیتے اللہ دے محموم ثم من ایک واری تو سامہ تک فرما چھوڑے ایدے تو بعد میں کہہ دے نال نیکی دے بھلائی کرام حضور صلی اللہ علیہ وسلم دوجھی بار فرمایا امک اپنی اممہ نال احسان کر صحابی تیجھی بار سوال کیتے ثم من حضرت دوار تم فرمایا وے اس تو بعد میں کہہ دے نال چنگا سلوک کرام آپ صلی اللہ علیہ وسلم تیجھی بار فرمایا امک
اپنی اما نال چنگا سلوک تے بھلائی کر صحابی نے چوتھی بار سوال کیتے ثم من حضرت واری تا اما فرمایا وے اس تو بعد میں کہندے نال نے کی کراں رحمت کائنات صلی اللہ علیہ وسلم چوتھی بار فرمایا بوک اپنے ابے نال نیکی تے بھلائی تے چنگا سلوک کر ساتھی میری انگلیاں لکھے ترے باری فرمایا نے اما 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 چوتھی بار فرمایا نے ابا محدثین کرام رحمہم اللہ نے مسئلہ لکھے آپ صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک نال مسئلہ سمجھ آ گیا اولاد دے اتے انسان دے اتے اما دے حق ترے ہن ابے دا حق ہکے ترے بار جو اما فرمائے اما دے ترے حق ہن اور اللہ کریم دے قرآن دا حوالہ لکھے نا اے میرے سامنے 21 سپارہ اور رب العالمین دا قرآن پاک تے سورت دنا سورت لقمان اے میں 21واں پارا سورت لقمان کھولی ہوئی ہے اللہ کریم فرمیندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ اے میں انگلی رکھی ہوئی ہے آیت دا نمبر ہے 14 وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حملت امہ وہنا علی وہن میں اللہ انسان نو تاکید کی تھی والدین نال چنگا سلوک کرے تے خاص طور تے اپنی اماں نال اماں دے ترے حق کیڑے ہن بڑی تکلیف نال کم و بیش 9 مہینے تک اولاد نو پیٹ دے اندر چاون والا حق ہک جیویں جیویں بال اما دے پیٹ وچ بڑا تھیندا ویندے اما اوویں اوویں کمزور تھیندی ویندی ہے ایک حق 26 سپارہ تے سورت دنا سورت حامیم اللہ کاف اتھا قرآن پاک دا انداز اے میں سورت حامیم اللہ کاف کھولی ہوئی ہے اتھا انداز قرآن پاک دا فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ وَوَضَعَتْهُ كُرْهًا والدین نال بہترین سلوک کرن دی میں اللہ انسان کو تاکید کی تھی تے خاص طور تے اما نال کم و بیش 9 مہینے تک پیٹ چاون والی تکلیف والا حق ہک تے بڑی تکلیف نال اپنی اولاد کو جنم دیون والا حق دوں میں بڑے محتاط لفظ بولنے لوز ٹاک دا مخالف ہوں جس ویلے بال جمدے موت زندگی دی کشمکش ہوندی اما واسطے بے شمار واقعہ سنے سے اولاد پیدا تھی اما فوت تھی گئی زندگی موت دی کشمکش ہے یہ بڑی تکلیف ہوندی ہے 16واں پارا سورت دنا سورت مریم اے میرے سامنے 16واں پارا تے سورت مریم کھلی ہوئی ہے اللہ کریم فرمیندن سورت مریم وچ بی بی مریم آ گئی اپنے علاقے کو چھوڑ کے جنگل والے پاسے رہائش علی جھات اوپر نکل لئیے انداز قرآن پاک دا اے اور رب العالمین فرمیندن اے میں انگلی رکھی ہوئی حوالے دے اتے اللہ تیرے سمجھاون تو قربان ونیا فرمایا فَانْتَبَذَنْ بِهِ مَكَانًا قَصِيًّا حضرت عیسیٰ علیہ السلام بی بی مریم دے پیڑ وچے اللہ تیری قدرت و قربان منیا فَحَمَلَتُ فَانْتَبَذَتْ بِهِ مَكَانًا قَصِيًّا